حضرت موسیٰ کلیم علیہ السلام دے دور دے اندر نا فرعون دے دربار چک میراسی سی، او میراسی فرعون خوش کرنے واسطے نا حضرت موسیٰ دیا نقلہ اتار دا سی، جی میں حضرت موسیٰ کلیم علیہ السلام اپنا عصا مبارک پکڑ کے چل دے سننا، او بھی اونجی ڈنگوری پکڑ کے تے فرعون دے دربار چ چل دا سی، حضرت موسیٰ دی زبان چ لکنت سی، او میراسی بھی توتلا بول دا سی، تے فرعون حسدہ سی۔ اللہ دے نبی موسیٰ کلیم بڑے تنگ تھے، ایک دن عرض کی تھی، یا اللہ جدو فرعون دریائے کلزوں میں غرق کرے نا، اے میراسی نو پہلے ماری، جدو فرعون دریائے کلزوں میں غرق ہو گیا نا، تے حضرت موسیٰ بڑے راضی کہ چلو فرعون تو جان چھوٹی، میراسی تو بھی چھوٹی، مگر آپ ایک دن مصر دی گلی چ جا رہے تے سامنے تو میراسی گانا گاندہ پہ آوے، آپ حیران ہو گئے تے عرض کی تھی، یا اللہ میں تے آکھیا سی فرعون بعد چ ماری، میراسی پہلے ماری، فرعون مر گیا، میراسی پھر بچ گیا۔ اللہ فرمایا موسیٰ مار تے دیواں، پر کیویں مارا، نقلاں تیریاں کر دے۔